امام الانبياء جناب محمد رسول الله صلى الله عليه وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ چ نازل فرمایا اس سورت دے اس مقام ذیشان دے اندر اللہ عظیم و برتر نے اپنے بندیاں نو ایک بڑا ہی مزدائے جان فضا سنایا ہے اور بڑا ہی پر مسرت اعلان کیتا ہے. توجہ میری طرف رہے. دنیا دے اندر جتنے بھی انسان نے سوائے انبیاء علیہ السلام باقی تمام انسان خطا اور نسیان دے پیکر تے پتلے دے. انبیاء علیہ السلام چونکہ معصوم نے اس واسطے بات انہاں دی نہیں ہو رہی. دیگر تمام انسان پاوے او آلہ نے تے پاوے ادنا نے زبردست نے اگرچہ زیر دست نے حاکم نے پاوے محکوم نے امام نے پاوے مقتدی نے خطیب نے پاوے سامعین نے استاد نے پاوے شاگرد نے محدث نے پاوے فقیہ نے ہر انسان دے کولوں گناہ سرزد ہو جانا کوئی بڑی گل نہیں. لیکن گناہ کر لین دے بعد اس گناہ دے اتے ڈٹ جانا اڑ جانا اور اس گناہ تے بار بار اصرار کرنا اے ایمان دے تے اسلام دے منافی. دیکھو رب کیسا رب ہے. بہ جا خدا کیسا خدا ہے. خود ہی اعلان کر رہا ہے کہ میرے او بندے ہو تو آڈے کولو
کوئی گناہ تے جرم ہو گیا ہے تے میرے دروازے تے آ کے ڈگ پو میں معافی دا قلم پھیر دیواں ذرا کو اج میں خدا تے بندے دا فرق بھی اس مقام تے سمجھا دے میرا تو آڈا حال اے وے تے ساڈا آپس وچ طریقہ اے وے کہ جے کوئی بندہ کسے بندے دا مجرم اے او اپنے مجرم نو تلاش کرے گا پہلے تے کوشش کرے گا کہ میں ہتھی نبڑ لواں ہر چند کوشش کرے گا اونوں ماراں حملہ کراں زخمی کراں تنگ کراں تکلیف دیواں جے او دا چارہ انج نہیں چلے گا تے وہ اپنے مجرم تے جا کے مقدمہ دائر کرے گا تھانے جائے گا اوئے تے پرچہ کروائے گا کہ جناب فلاں بندہ میرا مجرم ہے اس واسطے وہ دیتے فلاں دفعہ دے تحت کاروائی کیتی او دے بعد پولیس جائے گی انہوں پکڑے گی تلاش کرے گی لے آئے گی پھر بندہ کوشش کرتا ہے کہ پولیس کولو انہوں کٹواواں تے مرواواں پھر یہ بھی کوشش کرے گا کتے چھٹ نہ جائے یہ دا چلان کرواواں چلان ہو جائے گا تے پھر کوشش کرے گا یہ کتے ضمانت نہ ہو جائے انہوں عدالت وچوں سزا دلواواں اے بندہ بندے دے متعلق کوشش کرتا ہے تے رب کی آندا ہے صدقے جاواں قربان اللہ اندر نبد ہوئے بادی انی انا الغفور الرحیم اے میرے بندیو جے تواڈے کولوں جرم ہوئی گیا ہے آؤ نہ میرے دروازے تے آ کے ڈگ پو تے میں تواڈے جرم نو معاف کر دیواں گا رب دی نہیں ہے کوشش اینو ضرور پھڑائیں اینو ضرور لٹکاوائیں رب دی کوشش یہ ہوندی ہے کہ میرے بندے کولو جرم ہو گیا تے میں پردہ ہی پائی رکھ کوئی پتہ نہیں کس ویلے ایدا ضمیر ملامت کرے اے اپنے کیتے تے نادم تے شرمندہ ہو جائے اور اس شرمندگی تے ندامت دے بعد رب دی چوکھڑ تے آ کے ڈگ پوے تے جدو رب دی چوکھڑ تے ڈگ پوے عرشاں والا ایدے تے مہربان ہو جائے مینوں یاد آیا آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جیڑا بندہ پاپی خطاکار تے سیاکار اور رب دے دروازے تے آڈ کے
ਤੇ ਰੱਬ ਨੂੰ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰੱਬ ਨੂੰ ਇੰਨੀ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਏ, ਸੋਹਣਿਆ ਕਿੰਨੀ ਕੁ ਹੁੰਦੀ ਏ, ਮੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਤੇ ਸਮਝਾਇਆ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੱਕ ਆਦਮੀ ਇੱਕ ਊਠ ਲੈ ਕੇ ਉਹਦੇ ਉੱਤੇ ਆਪਣੀ ਰੋਟੀ ਵੀ ਰੱਖ ਲੈਂਦਾ ਤੇ ਪਾਣੀ ਵੀ ਲੱਦ ਲੈਂਦਾ ਤੇ ਲੰਬੇ ਸਫ਼ਰ ਤੇ ਤੁਰ ਪੈਂਦਾ। ਸਫ਼ਰ ਤੇ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਰਸਤੇ ਵਿੱਚ ਦੁਪਹਿਰ ਆ ਗਈ ਤੇ ਦੁਪਹਿਰ ਕੱਟਣ ਵਾਸਤੇ ਇੱਕ ਦਰਖਤ ਦੇ ਥੱਲੇ ਲੇਟ ਜਾਂਦਾ। ਆਪਣੀ ਉਹ ਸਵਾਰੀ ਨੂੰ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ ਬੰਨ੍ਹ ਦਿੰਦਾ ਤੇ ਗਹਿਰੀ ਨੀਂਦ ਸੌ ਜਾਂਦਾ। ਕਿਸਮਤ ਦਾ ਮਾਮਲਾ, ਜਦੋਂ ਅੱਖ ਖੁੱਲੀ ਤੇ ਊਠ ਗਾਇਬ ਹੋ ਜਾਂਦਾ, ਉਹ ਰੱਸੀ ਤੁੜਾ ਕੇ ਦੌੜ ਜਾਂਦਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬੰਦਾ, ਉਹ ਮੁਸਾਫਿਰ ਬੜਾ ਹੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦਾ, ਮਾਰਾ ਮਾਰਾ ਫਿਰਦਾ ਸਾਰੇ ਜੰਗਲ ਵਿੱਚ, ਮੇਰਾ ਊਠ ਲੱਭ ਜਾਏ। ਇੱਕ ਵੇਲਾ ਐਸਾ ਆਇਆ ਕਿ ਪਾਣੀ ਵੀ ਊਠ ਉੱਤੇ ਲੱਦਿਆ ਤੇ ਖਾਣਾ ਵੀ ਊਠ ਤੇ ਲੱਦਿਆ, ਸਾਰੇ ਜੰਗਲ ਵਿੱਚ ਫਿਰਦਾ, ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਤੇ ਖਾਣਾ ਵੀ ਨਹੀਂ ਮਿਲਦਾ। ਕੌਣ ਆਂਦਾ ਊਠ ਮੇਰਾ ਜਾਂਦਾ ਤੇ ਜਾਏ, ਮੈਨੂੰ ਘੁੱਟ ਪਾਣੀ ਮਿਲ ਜਾਏ ਤਾਂ ਕਿ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਚ ਜਾਏ। ਹੱਤਾ ਕਿ ਇਸੇ ਹੀ ਉਹ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਿੱਚ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਥੱਕ ਕੇ ਤੇ ਕਿਸੇ ਦਰਖਤ ਦੇ ਥੱਲੇ ਲੇਟ ਜਾਂਦਾ ਤੇ ਇਸ ਖਿਆਲ ਤੇ ਲੇਟਦਾ ਕਿ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੁਣ ਚੰਦ ਲਮਹਾਤ ਤੇ ਘੜੀਆਂ ਹੈ, ਪਾਣੀ ਮਿਲਣਾ ਨਹੀਂ ਤੇ ਖਾਣਾ ਮੈਨੂੰ ਮਿਲਣਾ ਨਹੀਂ, ਇਸ ਜੰਗਲ ਵਿੱਚ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਫਿਰਦਾ ਫਿਰਦਾ ਧੱਕੇ ਖਾਂਦਾ ਮਰ ਜਾਵਾਂਗਾ, ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬੈਠ ਜਾਵਾਂ ਤੇ ਰੂਹ ਨਿਕਲ ਜਾਏ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਬਹਿ ਗਿਆ ਤੇ ਅੱਖ ਲੱਗ ਜਾਂਦੀ ਏ। ਜਦੋਂ ਅੱਖ ਲੱਗ ਜਾਂਦੀ ਏ ਤੇ ਥੋੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਫੇਰ ਅੱਖ ਖੁੱਲਦੀ ਏ ਤੇ ਊਠ ਉਹਦੇ ਉੱਤੇ ਖਲੋਤਾ। ਉਹ ਜਿਹੜਾ ਗੁੰਮ ਹੋ ਗਿਆ ਸੀ ਨਾ, ਉਹ ਸੁੱਤਿਆਂ ਹੀ ਸੁੱਤਿਆਂ ਉਹਦੇ ਉੱਤੇ ਆ ਕੇ ਖਲੋਤਾ, ਪਾਣੀ ਵੀ ਲੱਦਾ ਤੇ ਉਹਦਾ ਖਾਣਾ ਵੀ ਉਹਦੇ ਤੇ ਲੱਦਿਆ। ਤੇ ਆਕਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਇਹਦੇ ਗੁੰਮ ਹੋਏ ਊਠ ਕੁਛ ਦਿਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਵਾਪਸ ਆਉਣ ਦੇ ਨਾਲ ਇਸ ਮਾਲਕ ਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਤੇ ਫਰਮਾਇਆ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਤੇ ਆਪਣੇ ਤੋਂ ਬਾਹਰ ਹੋ ਜਾਂਦਾ। ਐਵੇਂ ਹੀ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗੁਨਾਹਗਾਰ ਏ, ਗੁਨਾਹਾਂ ਚ ਦਿਨ ਰਾਤ ਗੁਜ਼ਾਰਦਾ, ਜੇ ਉਹ ਰੱਬ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆ ਕੇ ਡਿੱਗ ਪੈਂਦਾ, ਰੱਬ ਨੂੰ ਇਦੋਂ ਵੜ ਕੇ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ। ਜੱਗਾਂ ਦੇ ਪੀਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁਲਲਾਹ, ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਨਾ ਕਵੋ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਅੱਜ ਦਾ ਖੁਤਬਾ ਬੜੇ ਧਿਆਨ ਨਾਲ ਨੋਟ ਕਰਿਆ ਜੇ ਔਰ ਬੜੇ ਖਿਆਲ ਨਾਲ ਰਿਕਾਰਡ ਕਰਿਆ ਜੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਗੁਨਾਹਗਾਰ ਮੈਂ ਵੀ ਹਾਂ ਤੇ ਗੁਨਾਹਗਾਰ ਤੂੰ ਵੀ। ਕੋਈ ਜਲਵਤ ਵਿੱਚ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਕੋਈ ਖਲਵਤ ਵਿੱਚ ਪਿਆ ਕਰਦਾ। ਔਰ ਮੇਰੇ ਭਾਈ,
کوئی دنیا تو چھپ کے پیا کردا ہے تے کوئی برملا پیا کردا ہے کسے زندگی چ ایک دفعہ کیتا ہے تے کسے لاکھ دفعہ کیتا ہے تے کسے دی صبح و مسا شام و سہاری اللہ دی بغاوت تے نافرمانی چ گزر رہی ہے اس واسطے جس سٹیج تے کوئی ہے وے تے جس مقام تے حیثیت وچ کوئی ہے وے میرا یہ دعویٰ ہے نبیاں دے بغیر گناہ کولو کوئی نہیں بچیا اس واسطے اج تہانوں نسخہ یہ دسنا ہے کہ انہاں گناہاں دی تلافی کس طرح ہو سکتی ہے اور انہاں گناہاں دی توبہ دا کی طریقہ ہے تے رب نوں اپنے اتے راضی کرن دا کی سبب تے ذریعہ اللہ انہاں ساریاں دے گناہاں تے معافی دا قلم پھیرے تے ربا انہاں نوں اپنے دروازے تے ایسا چکا دے کہ کسے دوسرے در ول ویکھن دی جرت عطا نہ کر تے ربا انہاں نوں اپنے پیغمبر دے لڑ ایسا لگا دے کہ دوسرے ول تکن دی انہاں نوں نوبت ہی نہ آ دیکھ لا ذرا ہن میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ دیکھو کچھ کردا تے رب کچھ کردا کیویں رب مدد کردا اپنے گناہگار بندیاں دی آقا علیہ السلام فرماندے نے بنی اسرائیل وچوں ایک آدمی اتنا بڑا گناہگار ایڈا کبار دا مرتکب نڑینوے انہیں جاناں نوں ناحق قتل کر دیتا نڑینوے نڑینوے انساناں دا قاتل ایک دن ضمیر نے ملامت کیتی تے اپنے کیتے تے شرمایا تے پوچھدا لوکاں نوں آ مینوں اے تے دسو کہ میری توبہ دا وی کوئی طریقہ ہے وے دسن والیاں دسیا آ نوجوان نوں ذرا تاں کریا جے تنے صلاح کر کے آئے نکل اے جمعہ پڑھن آئے جے انا اللہ و انا الیہ دسن والے دسیا فلاں جگہ ایک آلے میں اودے کول چلا جا تے تینوں کوئی رستہ ضرور دسے گا گیا او کوئی صوفی سی بچارا جا کے کہن لگا جناب میں 99 بندے قتل کیتے نے میری توبہ دا کوئی ایس ویلے طریقہ ہے کوئی رستہ ہے تے مینو دس دے وہ پر صوفی کہن لگا توبہ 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 تیری توبہ ہو ہی نہیں سکتی انہیں 99 اگے قتل کیتے سن انہوں غصہ چڑھیا صوفی نے بھی قتل کر دیتا پورے کنے ہو گئے 100 اے واقعہ حدیث پاک اندر موجود ہے اور سیاستہ دی روایت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے 100 دا قاتل پھر شرمندہ ہویا کہ میرے کو کی ہو گیا پوچھ دے یارو کوئی راہ ہے میری توبہ دی کوئی صورت ہے کہ رب میرا گناہ بخش دے وے اتنا بڑا اور نہ کیا ہاں فلان جگہ چلا جا اسے کال میں دین او تیرے واسطے کوئی نہ کوئی رستہ نکالے گا گیا نا دیکھو جا کے علیہ سلیہ کر کے کہن دا جناب میں 100 انسان دا قاتل ہاں تے میں توبہ کرنا چاہنا دسو کی طریقہ ہے کوئی صورت ہے میرے واسطے اور نہ کیا کیوں نہیں
اللہ نے تے توبہ دا دروازہ قیامت تک واسطے کھول کے رکھیا تے جب تک بندے دی آ جڑی ہے نا حلقوم اس حلقوم تک سا نہ پہنچ جائے اس تو پہلے پہلے جدو بھی او آ کے رب دے دروازے تے ڈگ پوے تے رب جڑا معافی دا قلم پھیر دیندا ہے تیری توبہ دی صورت کیوں نہیں ہو سکتی ہے اے دسو جی کی صورت ہے خوش بڑا ہویا کہن لگا فلام بستی چی چلا جا اوتھے عابداں زاہداں تے نیک لوگاں دی جماعت ہے تو انہاں دے وچ جا کے شامل ہو جا تے تو انہاں وچ جا کے اس طرح ہی شامل ہو کے عبادت کر جویں او عبادت کردے نے جویں رب اگے او ڈگدے نے تو وی ڈگدا جا تن اے بندے اللہ تیرے تے خوش ہو جائے گا تے خوش ہو کے اللہ تیرے زندگی دے سارے گناہاں نوں معاف فرما دےوے گا بندہ او تر پیا حدیث پاک اندر موجود ہے انج سمجھو جویں اونے کاموں کیوں سادو کی جانا تے اجے او اینا پلاں دے قریب ہی سی کنیے دے قریب ہی سی تے موت نے آ کے تے اونوں گھیر لیا موت دے فرشتے نے پیغام اجن لے آندا تے جدو موت دا پیالہ پی لیندا تے جگاں دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے رحمت دے فرشتے بھی آئے تے عذاب دے فرشتے بھی آئے رحمت دے فرشتے کہندے نے اے توبہ دی نیت کر کے تر پیا اے دی روح نو اسمانہ والا سا لے کے جانا تے عذاب دے فرشتے کہندے نے نہیں نہیں اے سو بندے دا قاتل اے دی روح نو اساں لے کے جانا اوناں وچ اختلاف پی گیا تے اللہ فرماندے نے اے میرے جبریل جلدی جانا تو جا کے فیصلہ کر دے اللہ جی کی فیصلہ کرواواں فرمایا انہاں نو اے کہہ دیو کہ تسی زمین دی پمیش کر لو جے تے او اس بستی دے قریب چلا گیا جیڑی توبہ والی ہے تے پھر رحمت دے فرشتے جنت دے فرشتیاں دے حوالے روح ہو جائے تے جے اجے او اس بستی دے قریب ہے جدروں تریا ہے تے پھر عذاب دے فرشتیاں دے حوالے روح کر دیتی جائے حدیث پاک اندر موجود ہے جدو پمیش ہون لگی تے اجے او توبہ والی بستی دور سی اللہ فرماندے نے اے میری زمین تو سکڑ جا اے میری زمین تو سکڑ جا او زمین توبہ والی قریب ہو جائے تے جدرو چلیا ہے دور ہو جائے تاکہ میرا بندہ جڑا ہے اے رحمت دے فرشتیاں دے حصے آ جائے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چونکہ کرو نیت کر کے توبہ دی تر پیا ہے عرشاں والے نے او دی توبہ قبول ہی کر لئی ہے ایڈا جے رب مہربان اینوں آندے جے بسم اللہ الرحمن الرحیم اینوں آندے جے الرحمن رحمان الدنیا و رحیم الآخرہ اللہ تیرے در تو اسی نٹھ بھی کتے سکنے آ تے اللہ تیری حکومت تے سلطنت وچوں چھپ بھی کتے سکنے اوئے اے کوئی پاکستان تے پاکستان دی حکومت تھوڑی ہے
ڈاکا ماریا تے واگا پار میرے بھائی سمگلنگ کیتی تے بارڈر پار اے ڈاکا ماریا تے چھپ گئے لک گئے نا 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 ایتھے تے جناب اے اعلان کل یوم او دسو اج دے دن بادشاہی کدی اے چار چفیرے فرشتیاں نے کہہ رہا ہونا تے کوئی نچھن پجن دی واہ نہیں ہونی تے رب نے پوچھنا لمن الملک الیوم اج دے دن کدی حکومت حکمرانی ہے اج دے دن بادشاہ کدی ہے تے کوئی آواز نہیں آئے گی تے رب آپ ہی پکار اٹھے گا للہ الواحد القہار اللہ ایک جڑا بڑی ہی طاقتاں والا تے بڑی ہی گہرا والا تے بڑی ہی قوتاں والا تے بڑے غضباں والا ہے للہ الواحد القہار سیدنا جناب یوسف کے نانی علیہ السلام اللہ تیرا اے نبی جتھے لیٹے ہے ایدی قبر تے رحمت دی برکھا نازل فرما اور جیل وچ چلے گئے نا تے اوتھے کو ساتھی آگئے سامنے بیرک وچ دو ساتھی مل پئے تے اوناں نے ایک گل کر دے جڑی بڑی پیاری گل ہے فرماندے نے یا صاحب السجن ہائے قرآن میں سارا جہان کول گماواں فرماندے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار ما تعبدون من دونه الا اسماء سميتموها انتم واباؤكم ما انزل الله بها من سلطان ان الحكم الا لله امر الا تعبدوا الا اياما ذلك الدين القيم ولكن اكثر الناس لا يعلمون او میرے جیل دیو ساتھیو ہائے ارباب متفرقون خیر او اے نکے نکے رب بہتے چنگے جے اے نکیاں نکیاں داتیاں بہتیاں چنگیاں جے ربیاں بہتیاں چنگیاں جے ام اللہ الواحد القہار یا ایک قہر والا غضب والا طاقت والا قوت والا ایک ہی رب چنگا جے او اہل حدیثاں نو ایک ہی رب بڑا اہل حدیثاں نو زبردستی کوئی بڑا میرے بھائی تو میں دس رہا سا کہ بندیو گناہ تے ہو سکدا ہے لیکن گناہ تے اڑیا رہنا کوئی انسانیت نہیں اور کوئی ایمان دا تقاضا نہیں ہن سوال پیدا ہوندا ہے کہ گناہ تو توبہ دا طریقہ کی آ سارے میرے وال دھیان کریا جی گناہ تو توبہ دا طریقہ کی ہے سن لو ذرا گناہ دو قسم دا ایک او گناہ جدا تعلق رب نال ہے ایک او گناہ جدا تعلق بندے نال ہے جیڑا تے گناہ دا تعلق رب نال ہے او دے تین طریقے نے اپنے گناہ تے نادم ہوئے پچھتاوے تے نمبر دو اس گناہ تے توبہ کرے تے نمبر تین اے عہد کرے کہ اگو نہیں کراں گا کنے ہو گئے اے وے جے رب نال تعلق ہے اس گناہ دا تے جے بندے نال ہے مثلا بندے نال کیویں
کسے دی بزدی کیتی ہے، کسے دے پیسے مار لے نے، کسے دی عزت لٹی ہے، کسے نو گالی مندا کیتا ہے، او دے وچ چوتھا اے طریقہ ہے، پہلے تین او ہی تے چوتھا اے وے کہ اوس بندے کولو معافی منگ لے، او دے اگے ترلا منت کر لے، یا او دا حق جڑا او ادا کر دے، جب تک حق ادا نہیں کرے گا اوس وقت تک دن رات توبہ کر لے، او دی توبہ رب قبول کرے گا نہیں کرے گا۔ اس واسطے ذرا دھیان فرمایا جے، یہ مسئلہ بڑا بنیادی ہے تے بڑا ہم میں، اور کسے نے بھن پرا دا حق کھادا ہے، اور کسے نے میرے بھائی کسے دی غیبت کیتی ہے، کسے نے کسے تے بہتان بنیا ہے، کسے نے کسے دے مکان تے قبضہ کیتا ہے، کسے نے کسے دے چگے نو لٹیا ہے، کسے نے کسے دی عزت خراب کیتی ہے، کسے نے میرے بھائی شراب پیتی ہے، کسے نے جوا کھیلیا ہے، ہائے ہائے کوئی بدکاری دا مرتکب ہے، کوئی شرک کر رہا ہے تے کوئی بدعت کر رہا ہے، کوئی ایک قسم دا گناہ ہے۔ آؤ نا اج میں تانوں دساں کہ اینا سارے معاصی تو آدمی نو بری اس ذمہ ہوندا کی فارمولہ ہے، اور صدقے جاواں او فارمولہ تے نسخہ جیڑا رحمان نے قرآن وچ اتاریا ہے، تے صاحب قرآن نے اپنی امت نو دس دتا ہے۔ اج وہ اپنیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں دل دیاں تختیاں تے منقش کر کے لے جا، اور پھر جا کے اج اپنے گربانہ چ منہ پا کے تے اپنے کیتے تے نادم تے شرمندہ ہو کے اپنی جبین نیاز اپنے خالق تے مالک دی چوکھٹ اتے چکا کے، اور اینا اکھاں دیا ٹنڈا وچو پانی کڈ کڈ کے، آ دل دی جڑی زمین کالی تے سیاہ ہو گئی ہے، اینا اکھاں دیا ٹنڈا جو پانی نہ تو کے اینا زنگار زدہ زمین نو، اور جڑی کالی ہو چکی ہے غلطیاں نال معافی نال گناواں نال جدے تے تبے کالے پہ چکے نے، اور نہ ساریاں کالیاں تبیاں نو اینا اکھاں دے آنسواں نال تو لو تے رب نو اپنے تے خوش کر لو۔ سارے نبی معصوم نے، میں شروع چ کہہ چکیا، لیکن رب کولو ڈردے نے، بولو رب کولو ڈردے پھر بھی نے۔ توبہ توبہ اللہ میری توبہ، قدم قدم تے نفس نفس نال دم دم نال، ہر نبی، اور نبی تے ہوئے جدے کو گناہ ہوندا ہی نہیں۔ سنو اہل حدیث دا حق کا مسئلہ کہوے کہ ہر نبی گناہ تو پاک ہے، ہر نبی گناہ تو معصوم ہے، لیکن تانوں مینوں دسن واسطے قدم قدم تے توبہ، قدم قدم تے استغفار۔ معمولی جڑی لغزش ہو جاندی ہے نا، نبی اونوں بھی پہاڑ سمجھتے ہیں۔ نبی جو ہے سیدنا جناب آدم علیہ السلام، اے پھل نہ کھائی، کھا لیا تے کھادا کیویں؟ انہوں نے آکھیا اے آدم جے پھل کھا لیں گا تے جنت وچ رہے گا، نہیں تے نکل جائے گا۔ تے خیال آیا پی جنت وچ کانوں نکلا، تے کھا ہی لوا، تے ہونے لگزش تے ہو گئی۔ اللہ فرماندے نے چل آدم دیسن کھا لے، ہن مارے مارے پھرے، ہائے اللہ تانوں میدان عرفات دی زیارت نصیب فرما تے حاضری نصیب فرما۔ او سامنے رحمت دی پہاڑی نظر آتی ہے، تے اتے کھڑے نے اما جی تے ابا جی کھڑے نے، تے آندے کی نے، ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ دیکھے اور تو گناواں تے گناہ کردا ہی جانا، حداں تے حداں توڑدی ہی جانا،
خدا دی بغاوت تے بغاوت کرتا جانا تے صبح چار کیتیاں تے رات اٹھ کرنا رات اٹھ کرنا تے صبح بارہ کرنا کوئی کسر نہ رہ جائے کدی تو ادھر نہیں آیا چکیا نہیں اے ویکھ لے او لوگ نے جڑے خدا دی ساری مخلوق وچوں اعلی تے افضل اور معصوم ان الخطا نے معمولی جی لفظش ہو گئی ہے تے ہن رب دے دروازے تے آئے نے آندے نے ربنا اے تسی بھی یاد کر لو تے کسے ویلے کم آئے ہر وقت کم آ جائے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين کوئی بندہ کنا بھی پارسا کیوں نہ ہو جائے گناہ تو نہیں بچتا دور نہ جا ہوں جمعہ پڑھ کے میرے پیچھے جانا دے گا تے گھر وچ ہر ایک نے جانا کسے چار قدم جانا تے کسے دس قدم جانا تے کسے سو قدم جانا تے کسے دس میل جانا اے پتا دے جتیاں تھلے کنی کو مخلوق نو مار کے جانا دے پتا کسے نو اوے اپنے پیراں تھلے تساں گھر جان تک کنی کو مخلوق مار کے جانی ہے کنے کیڑے مکوڑے تساں روند کے جانے نے ہائے ہائے اے چھوٹیاں چھوٹیاں ہی میرے بھائی جہیاں غلطیاں نے نا اے بھی پہاڑ کسے ویلے بن جاندیاں نے تے آ پڑھ لیا کرو ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ قرآن دے نور نال انہاں دے سینیاں نو منور فرما تے اللہ قرآن دی خوشبو نال انہاں دے دماغاں نو معطر فرما اے تے جناب آدم علیہ السلام نے تہاڈی ملاقات کی کرائی ہے نا تے ہن میں جناب نوح علیہ السلام نے تہاڈی ملاقات کراواں میں بڑی محنت نہ تہاڈے واسطے پھل تے موتی کٹھے کر کے لیاؤں اور سن لو نا کتھوں کتھوں دی سیر تہانوں کراواں اے سپارا انتیاں نکل آیا ہے تے جناب نوح علیہ السلام کی فرماندے نے اپنی قوم نو ہائے ہائے صدقے جاواں قربان جاواں نسخہ سن لے نسخہ فرماندے نے اے میری قوم جی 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 ہائے آندے نے میری قوم رب نہ شرک نہ کرے آ جائی یا قوم انی لکم نذیر مبین قال یا قوم انی لکم نذیر مبین ان اعبدوا اللہ واتقوا واطیعون یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الی اجل مسمی ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون ترجمہ سننا دے ترجمہ سن لو فرماندے میں یا قوم انی لکم نذیر مبین اے میری قوم میں توانو رب دے عذاباں تو ڈران آیا واں اے میری قوم میں توانو گناواں کولو معاصی کولو برائیاں کولو ڈران آیا واں انی لکم نذیر مبین تے میرے تہاڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں نوں وی رب نے بشیر و نذیر آکھیا ہے اے نہیں آیا قرآن وچ انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا
إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا. میں اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نوی نظیر بنا کے پیجے ہیں اور ایک اور جگہ تو آکھے ہیں میرا رب فرماندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا. ساڈے ایک مولا نام دے نے انہاں تے حد ہی کر دتی ہے. او آندے نے زمانوں کی رحمت ہے تیری نذیری نذیرہ. اور کی قرآن میں آتا ہے نذیرہ. آندے نے زمانوں کی رحمت ہے تیری نذیری جہانوں کی نعمت ہے تیری بشیری. جہاں پاک ہو ظلمتوں سے سرابا تو بدر دو جائی سراجم منیری. اے میری قوم انی لکم نذیر مبین. اگے کی ہے ان عبد اللہ واتقوا واتقوا. اے میری قوم اللہ دی عبادت کرو اللہ دی عبادت کرو. اے جنہیں متھا دیتا ہے نا سر دیتا ہے اے چکانا جے تے او دی اگے چکایا جے. واغ میں اگر استغفار تے توبہ دا ذکر ضرور ہوئے گا. آندے کی میں ہائے ہائے یغفر لکم من ذنوبکم یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الى اجل مسمى ان اجل الله لا. ہائے ہائے یغفر لکم من ذنوبکم ویؤخرکم الى اجل مسمى ان اجل الله لا زال يؤخر لو كنتم تعلمون. سمع ان اجل الله لا زال يؤخر لو كنتم تعلمون. يا میری قوم آ جاؤ گے نا ادھر تے ساری زندگی دا شرف ساری زندگی دی رب دی بغاوت. یغفر لکم ذنوبکم اللہ ساری زندگی دے شرک دے گناہ عظیم تے معافی دا قلم پھیر دے وے گا. اے کون آندا ہے پیغمبر نوح آندا ہے اجے گل مکی نہیں جے تے تھلے تے حادی کر دتی ہے نا. فرماندے کی نے صدکے جاواں استغفروا ربکم ادھر والیو سامنے والیو ادھر والیو اتوں والیو تے تھلے والیو استغفروا ربکم انہو کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا. اے میری قوم گناواں دی وجہ تو اللہ نے تواڈے تے میہ پانا بھی بند کر دتا.
جدو رب بڑا ہی غصے ہو جائے نا تو پھر ایک ایک غلطی نوٹ کری جاتا ہے تے جدو پھر اوہ دی مہربانی دا سمندر ٹھاٹھاں چ آ جائے تے پھر سب کچھ ہی روڑ کے لے جاتا ہے مرضی والا جو ہویا اے میری قوم تواڈے گناہ نے ہو گئے نے تواڈیاں نافرمانیاں انیاں ہو گئیاں نے رب نے میہ پانا بھی بند کر دیتا ہے او ویکھو نا ہن وی بے موسم بے وقت جڑے میہ پیندے نے نا اے خوش نہ ہویا کرو جڑا بے موسم بے وقت میہ پیندا اے عذاب ہوندا رب دا فصل پک جان میہ پے جائے ہائے ہائے فصل گائے ہون تے میہ پے جائے اے رب دی رحمت نہیں رب دا عذاب ہے تے ہن ساری ہی ساڈیاں کرتوتاں آ سنو فرماندے نے ادا علاج کی ہے میری قوم کی علاج ہے آندے نے علاج وے اس تگ پھر ربکم آ بندے ہو تسی بھی سنو اس تگ پھر ربکم ثم توبو الیہ ہائے ہائے اس تگ پھر ربکم انہ کان غفارا اللہ کے ڈگ پو استغفار کر لو انہ کان غفارا اللہ معاف کر دے گا وہ بڑا بخشنے والا ہے تے پھر کی کرے گا تہاڈی توبہ ویکھ کے یرسل السماء علیکم مدرارا پھر اللہ اسمان دے دروازے مین دے بھی کھول دے وے گا تے وشم دے دکن بے اموال و بنی و یجعل لکم جنات و یجعل لکم انہارا ہائے اللہ جس پیغمبر تے ایک کتاب اتاری او دی قبر تے کروڑا رحمتاں دی برخا نازل فرما اے ملاقات تسا کیڑے نبی نہ کیتی ہے جناب نوح علیہ السلام نہ پہلو جناب آدم نہ آنا ایک ہور نبی نہ تیری قرآن چو ملاقات کراواں اس نبی دا نائے صدقے جاواں جناب ہود علیہ السلام اے سپارہ جناب پہلا انتیاں سی تے ہن سپارہ نکل آیا بارواں اللہ فرماندے نے اے نبی آ کے کی کہندا اے یا قوم اعبد اللہ ما لکم من الہ غیرہ اے میری قوم اللہ دی عبادت کرے آجے او دے علاوہ تہاڈا ہور کوئی الہ تے معبود نہیں اے گل کردا کردا تے ہن نبی آندا اے او میری قوم اے نہ کتے تسی گنڈ مار کے بہ جاؤ کہ اسی پاپی بڑے ہاں اسی گناہگار بڑے ہاں سانو رب کتے بخشنا نا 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 سن لو میں نسخہ دسنا وا یا قوم استغفروا ربکم ثم توبوا الیہ یرسل السماء علیکم مدرارا و یزدکم قوتن الا قوتکم ولا تتولوا مجرمین ترجمہ سننا جے اے میری قوم رب اگے استغفار کرو استغفار دا معنی اپنے گناہاں نوں بخشوان واسطے رب دے دروازے تے آ جاؤ ثم توبو الیہ تے رب اگے ڈگ پو یرسل السماء علیکم مدرارا و یزدکم قوتن الا قوتکم ولا تتولوا مجرمین اے میری قوم اینا جرمہ تے کمر بستہ نہ ہو جا اینا خطاوہ تے لک نہ بن لو وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ اجے بھی نہیں جے سمجھ آئی
تے میرا جی کردا ہے میں ایک پیارے نبی ہور نہ تہاڈی ملاقات کراواں. اے جناب سوال علیہ السلام نے اپنی قوم نہ گلاں کردے نے تے گلاں سنن والیاں دے آندے نے یا قوم عبد اللہ مالکم من الہ غیرہ هو انشاکم من الارض واستعمرکم فیہا فاستغفروا کاموں کی والیو فاستغفروا ثم توبوا الیہ ان ربی قریب مجیب. ذرا ترجمہ نوٹ فرما لو. فرماتے نے اے میری قوم اللہ دی عبادت کرو او دے علاوہ کوئی الہ نہیں جے. ہو وا انشاکم من الارض زمین دے وچ اونے تانوں بسایا تے آباد کیتا ہے اونے تانوں پیدا کیتا تے اونے آباد کیتا ہے. واسطا ہمارا گم فیھا اوے بسایا وی اونے تے پیدا وی اونے کیتا ہے. اگے کی ہے تسی گناہگار ضرور ہو دن رات رب دی بغاوت کر کے رب نو تساں ناراض ضرور کیتا ہے پر تسی مایوس نہ ہوو. فاستغفروا آخو سبحان اللہ او گناہگارو کھلکھلا دا مسکرا دا تے لہلہا دا. فاستغفروا ثم توبوا الیہ اگلی گل بڑی سنن والی دے ان ربی قریب مجید. ذرا الفاظ وال کبھی غور کر لیا کرو جاگ کے دھیان کر کے. ان ربی قریب مجید. او گناہگارو سیا کرو او خطا کرو آنا. ان ربی قریب مجیب. خدا دی قسم ایسا لرزا تاری کر دیتا ہے نا الفاظ نے کپ کپی تاری کر دیتی. غور کر لے نبی آندہ ان ربی قریب مجیب کی مطلب ہے مطلب سمجھ لو او میرا رب قریب بھی بڑا دے تے مایوس نہ ہویا کرو مجیب بھی بڑا دے او دعاواں سندا بھی بڑا اے. کی مطلب قریب دا؟ ایک بندہ گناہ کردا ہے آ میرے وا سارے دھیان کر لو کمرے چ وڑ جاندا ہے اللہ تانوں سارے نوں بچا کے رکھے. گناہ ایسا کر لگا ہے کہ وہ کمرے چ وڑدا ہے تے کردا کی ہے باہر دا دروازہ بند تے پھر اندر دا بند تے کھڑکیاں بند. آندا ہے ہن میں ساریاں تو دور ہو گیا تے نبی کی آندا ہے نبی نے تے کمال تصور دیتا ہے. آندا ہے او بندیو ان ربی قریب مجیب. او دروازے تے پھلیا بند کر لینی تے جڑا شاہ رگ تو نیڑے وے ایدا کی کیتا ہی. دروازے بند کر لینی کھڑکیاں ضرور بند کر لیاں نے. ان ربی قریب جڑا شاہ رگ تو بھی نیڑے ہی ایڈا دروازہ کیویں بند کرے گا. اینا نیڑے جڑا اینو کتھے لکائے گا اے دیکھو کتھے لک کے جائے گا. اوے اگر ایک لفظ ہی اج سمجھ لو تے انشاءاللہ تواڈے کولوں گناہ نہیں ہو سکتا تے جے بصری تقاضے دے پیش نظر کو ہو جائے تے بندہ او دے تے ڈٹ نہیں سکدا اڑ نہیں سکدا. اج نہیں جے سمجھ آئی تے میرا جی کردا میں ہور ایک نبی نہ تواڈی ملاقات کراواں. آ سنو
اے سپارہ اے بھی بارہواں تے سورت دا نام ہے سورت یوسف دھیان نال قرآن سنو اللہ تانوں قرآن دا پیار نصیب فرما گل وہ آئے گی استغفار دی تے توبہ دی اے اندر لے گئی تے جو ہویا سو ہویا میرے رب نے میرے یوسف نو بچایا علیہ السلام اللہ تانوں بھی برائیاں کو بچا کے رکھے آ سنو نا ذرا تے ہن اے مشرک جڑے نے جھوٹے بھی بڑے تے چلاک بھی جلوس کڈ کے آپ گئے نے اتھے تے ہن آندے نے اے ویکھو جی ساڈے تے گولی چل گئی انہیں پہل کیتی ہے ساڈے جلوس تے گولی چلائی بلے پلیا مانس اب میں اتھے پہ جلسہ کرنا تے او جڑا محلہ دھپ سڑی اتوں ایک بندہ جلوس کڈ کے لیاؤندا تے میری مسجد کول آ کے کھپا دیندا تے زیادتی میری ہے کہ زیادتی اودی ہے تے اتوں والی آندے نے ہن اے وے کہ انہاں نوں گرفتار کیتا جائے انہاں نوں سزا دتی جائے اسی جلسے کران گے اسی جلوس کران گے تہاڈے جلسے اگے بھی لوکاں ویکھے نے تہاڈے جلوس بھی ویکھے اور جڑے جلوس مویاں دیاں قبراں تو نکلدے نے جڑے مویاں دے درباراں مزاراں تو نکلدے نے اللہ دے جلال دی قسم اٹھا کے کہنا مردیاں دیاں قبراں تو جلوس نکلن والے کدی وی دلیراں دے نہیں ہوندے گدڑاں دے بزدلاں دے ہوندے کٹا درباراں تو جا کے جلوس مولا کولو مدد جاؤ نہ دی پناہ وچ اب مردے خورا مردان دے مردیاں دے تاجروں دے بپاریوں اور انہاں دے پجاریوں ادھا ذوالجلال دی قسم اٹھا کے کہنا توحید والیاں اتے کدی وی مردہ پرست قوم غالب آ سکتی اور سن لا ذرا اے بڑی چلاک عورت آندی ہے وے عزیز مصر مینو لے چلیا سا یوسف آخو معاذ اللہ ویکھو مشرک جھوٹا بھی بڑا تے چلاک بھی سارا اے کھیل آپ ہی کھیل دی ہے تے باہر نکل کے آندی ہے میں اج بڑی کوشش نہ بچی ہوں نہیں تے یوسف مینو لے چلیا سی ہائے ہائے تے او پریشان ہو گئے یوسف علیہ السلام پریشان ہو گئے اللہ ایڈی چلاک عورت ہے ایڈی جھوٹھی آپ ہی لے گئی ہے میں نٹ کے آیا تے ہن آندی ہے میں آپ بچی ہاں تے اللہ ہن میں کی کراں فرمایا تو نہ گھبرا اللہ جے وی نہ گھبراواں عزیز مصر دے سامنے آپ سچی ہو چلی ہے فرمایا ویخ میرے یوسف میں ہن آپے فیصلہ کروان لگا واں تے میں آپے تیریاں صفائیاں وی دلوا دیواں گا اللہ کیویں فرمایا کالا ہے یا راؤں وطنی ان نفسی وشاہد شاہد من اہلیہ ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین اگلی گل سن لا وائن کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الصادقین میں
گھر وچوں ایک گواہی دعا دیواں گا اللہ اے تے گواہ اوتھے نہیں سی فرمایا گواہ دا ہونا موقع تے ضروری نہیں تے گواہی دین والے گواہی کی دتی ہے جے تے کمید اگوں پھٹی ہے تے پھر اے سچی تے یوسف تے جے کمید پچھوں پھٹی ہے اے جھوٹھی تے یوسف سچا تے فلما را کمیز قد من دبر آخو سبحان آخو الحمدللہ نبی دا دامن پاک ہو گیا ہے اللہ نبی دا دامن پاک کیتا ہے ربا ساڈا وی گناہاں تو پاک کر فلما را قمیص قد من دبر قال ان من کید کنا ان کید کنا عظیم ویکھیا قمیض پچھوں پھٹی ہے تے آکھیا نی زلیخا اے کرتوت تیری اے یوسف دی تے ہن گناہگار کون ثابت ہوئی او بی بی اوئے اوئے گناہگار ثابت ہوئی نا تے گناہ وی معمولی نہیں تے ہن نسخہ کی آن لگا سن لو آندے کی نے واس تاگ فیری لے زندے کے واسطہ ہائے ہائے یوسف آرز انہادا یہ اگے کی ہے اور یوسف چل تو اپنا کام کر کہ اے زلیخا واسطہ فیری لزمد کے اور گناہ گارو سیاہ کارو واسطہ فیری لزمد کے واس بی بیو واس تغفری لزمدگے انکے کنت من الخاطرین جے گناہ ہوئی گیا تے اڑیا نہیں رہنا ڈکیا نہیں رہنا اجے بڑی عمر ہے اجے بڈھے نہیں ہوئے توبہ کر لوانگے اور پتہ نہیں وہ ظالمہ موت نے گھر بھی جان دینا ہے کہ نہیں جے رات پہ گئی ہے تو دن چڑھنا ہے کہ نہیں دن پہ گیا تو شام پہنی ہے کہ نہیں اے کسے نو کوئی پتہ نہ عمر ویندی ہے نہ صحت ویندی ہے نہ بچے ویندی ہے نہ ماپے روندے ویندی ہے نہ گھر والیاں دی تھوڑا ویندی ہے نہ کسے دا تخت ویندی ہے نہ کسے دا تاج ویندی ہے نہ کسے دا بنگلہ ویندی ہے نہ کسے دا محل ویندی ہے نہ میرے بھائی کسے دے غلام ویندی ہے نہ کسے دے نوکر چاکر ویندی ہے اے جدو آ جاندی ہے پھر کچھ بھی ویندی نہ علم ویندی ہے نہ خطابت ویندی ہے نہ امامت ویندی ہے اور نہ پرہیزگاری ویندی ہے نہ تقوی ویندی ہے نہ طہارت ویندی ہے اور نہ نافرمانی ویندی ہے نہ بغاوت ویندی ہے نہ جدو آ جاندی ہے پھر کچھ بھی ویندی حضرت وسا فرما گئے اللہ انہوں دی قبر ٹھنڈی کرے آندے نے نبی ولی اور عالم فاضل گزرے نے چنگ چنگیرے شاگدا اور بڑے پلے سب کیتے نے قبریں ڈیرے چھپیاں جان نہ دے وے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تقویٰ بدلہ لے سو سوئی دیاں دے نے یہ چار دہاڑے کوئل واسا
اوئے چار دہاڑے کوئل واسا اڑ کے تھوں جانا چار دہاڑے کوئل واسا اڑ کے تھوں جانا کر کچھ فکر قبر قیامت جتھے نت ٹکانا تے گناہاں دی پنڈ سر تے چکی ہے تے موت آ جائے تے اگلے سفر دا پھر تو آپ ہی فیصلہ کر کڈا اوکھا بن جانے تو تے اے سمجھیا نا کہ موت میری آخری منزل ہے بس کم مک گیا اوئے موت آخری منزل نہیں اگے بھی سفر بڑا لمبا ہے بندیا موت تے گل نہیں مک جانی اگلیاں واٹاں بڑیاں لمیاں تے بڑیاں پر خطر اینیاں پر خطر اینیاں کٹر کہ تصور کر ہائے ہائے میرے بھائی آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اسوہ حسنہ نو سامنے رکھے گا تے میرے پیغمبر دی سیرت نو تے حدیث نو تے قرآن دا مطالعہ کرے تے پھر تینو پتہ لگے کہ اگلیاں واٹا لمیاں کنیاں نے پر خطر کنیاں نے تے کٹھن کنیاں نے تے پر خار کنیاں اے کی آمدے نے نہیں زلیخا استغفری لزمب کے ان نہ کہ کنت من الخاطرین آج ابھی تو انو سمجھ نہیں آئی تے میرا جی کرتا ہے میں ایس یوسف دے باپ نہ تو اڈی ملاقات کرا دیتا ہوں ایسے ہی مقام تو سپارہ ویکھو اے ہی جے تے صورت بھی اے ہی جے صدقے جاواں اے جدو یوسف علیہ السلام و سلام کو پر آ گئے نا تے گل سننے والی ہے پہلے پھیرے آئے تے گلہ گلہ لے کے چلے گئے تے راز نہیں کھلیا پیت نہیں نکلیا اگلے پھیرے آ کے بنیامین نو لے او پر آ جڑا پچھے وے تے پھر بنیامین کسے وجہ تو اتھے رہ پیا او پیالہ بورے چو نکل آیا تے رکھ لیا تے پھر آکھیا وے عزیز مصر ساڈا پیو اگے رو رو کے تے اکھاں دی بنائی کھو گیا ہے کہ او ساڈا ویر اگے ایک جڑا ہے او ساڈے تو جدا ہویا ہے تے ہن جے بنیامین وی ہو گیا تے ساڈے پیو دا کی حال ہونا ہے اے آپ ہی دس بیٹھے تے اجے یوسف علیہ السلام نے پیت کھولیا آکھے اچھا اگے وی ایک بھرا ہو دا اے دا بنیامین دا اگے وی بھرا گم ہویا ہے آہو اگے وی ہویا تے پیو ساڈا بڑا پریشان ہے اکھاں اودیاں چٹیاں ہو گئیاں نے لک چک گیا ہے ہائے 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 صدقے جاواں او ویکھو نبی ہے نبی نبی دی اولاد ہے تے پیو وی نبی ہے اونوں اوتھے کوئی پتہ نہیں اینوں ایتھے کوئی پتہ جو ہویا سو ہویا تے اگلے پھیرے آئے تے سارا پیت کھل گیا آنکھ لگ گیا تو یوسف ہی ہے تے آندے نے آہو میں یوسف ہی ہاں آہو میں ہی یوسف ہاں تے کبر آ گئے نا تے اینج کب کبھی تاری ہو گئی تے آنکھ لگ گیا ہائے ہن کی بنے گا اے تے یوسف ہی نکل آیا تے یوسف علیہ السلام فرماندے نے او میرے او بھراو جو ہو گیا سو ہو گیا لا تسریب علیکم الیوم اگے کی یہ گل ہن سن لو یغفر اللہ لکم آکھو سبحان اللہ یغفر اللہ لکم وہو ارحم الراحمین پراؤ تو آڈے کولوں ہی بڑا وڈا گناہ ہویا ہے
تے چلو میں اج معافی دا قلم پھیرنا یغفر اللہ لکم میں اپنا گناہ وی معاف کرنا وا تے بلکہ وے یغفر اللہ لکم میں رب اگے وی دعا کرنا وا کہ تواڈے گناہ نو معاف کر دے وے اینا مہربان نبی ہو گیا تے اے بھرا اپنے کیتے تے پچھتائے تے واپس گئے نا جدوں تے جا کے ہائے ایک ہور واقعہ آیا آکھیا جاؤ اے میری قمیض ہے اینو لے جاؤ تے میرے باپ جڑا اکھاں تو محروم ہو گیا ہے او تے جا کے چہرے تے پا دے آجے اے قافلہ ہن نکلیا اگلی وی ذرا گل دھیان نال سن لیا جے قافلہ نکلیا نا ایتھوں مصر چوں تے باپ کنان وچ بیٹھا ہے تے جدوں قافلہ تر پیا تے کالا ابہم انی لا اج دوری ہا یوسف لولا تو فمد ایدرو قمیض تر پئی ہے تے جناب یعقوب علیہ السلام فرماتے ہیں انی لاجد ریح یوسف اج تے ملو اپنے یوسف دیاں خوشبوواں آندیاں نے کسے پوچھن والے پوچھیا وہابی نے اے یعقوب علیہ السلام جی پتر تے تہاڈا کھوج پیار آ تے تہانوں پتہ نہ لگا 40 سال یا 80 سال لنگ گئے نے تے ہن تسی آندے ہو پتر دیاں خوشبوواں آندیاں نے گل کی ہے تے جواب او دتا جڑا سونے دے پانی لکھن دے قابل ہے فرماندا نے گہے بر تار میں آتا نشینم گہے بر پشتے پائے خود نبی نم اور ساڈا نبیاں دا عجب حال ہے جدوں رب وہی دے ذریعے دس دیندا ہے اسمان دیاں گلاں دس دینے آ جدوں رب وہی دے ذریعے نہیں دسدا سانوں پتہ نہیں ہوندا جتی دے تلے دے تھلے کی ہن جناب اے بھرا گئے نا کرتا لے کے تے باپ دیاں اکھاں ہو گئیاں بینا ویکھن لگ پئیاں تے ہن بھرا کی آندے نے آ گل سن لو بھرا آندے نے ابا جی پتا جے نا ساڈا جرم کڈا ہے اساں اپنے بھرا نو چکیا کھوچ سٹیا سٹ آئے جو ہویا سو ہویا تے ابا جی بھرا تے ساڈی غلطی معاف کر دتی ہے تسی پیو ہو نا تے تسی وی معاف کر دیو تے پیو کی آندا سن لو ذرا تے پتر کی آندا نا تے باپ کی آندا کالو یا ابانا کالو یا ابانا اس تغفر لنا ذنوبنا انا کنا خاطئین ابا جی جیڑی غلطی ساڈے کو ہو گئی ہے نا تے سانو معاف کر دیو تے رب کولو معافی منگ دیو تے باپ کی آندا او سنو باپ آندا کالا سوفا استغفر لکم ربی کالا سوفا استغفر لکم ربی کالا سوفا استغفر لکم ربی انہ هو الغفور الرحیم اے میرے پترو جے میرے پتر یوسف تہاڈا گناہ تے جرم معاف کر دیتا ہے تے مینوں وی تے دکھ بڑا پہنچیا نا تہاڈی اس حرکت کولو اے میرے بیٹیو میں بھی یہ کراں گا سوفا استغفر لکم ربی اور میں تواڈے اس گناہ دی معافی رب کولو منگواواں گا رب اگے التجاواں کراں گا اللہ میرے پتراں کولو جڑا گناہ ہو گیا انہاں نوں معاف فرما تے اگے کی آندے نے انہ هو الغفور الرحیم پترو تسی مایوس نہ ہو میرا رب بخشنے والا مہربان دے اللہ دا قرآن زبان حبیب الرحمن اجے نہیں سمجھ آئی تے میرا جی کر دے
میں تہاڈی ملاقات کرا دیواں امام الانبیاء صاحب کعبہ کوثر او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سن لے میرا عقیدہ کہ میرے نبی دا گناہ ہی کوئی نہیں کتھے لکھیا اللہ فرماندے نے ان فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تاخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. یہ دے باوجود میرا نبی کی کردا حدیث پاک اندر موجود ہے تے اے حدیث بھی بخاری دی ہے آپ فرماتے ہیں میں اپنے رب کولوں صبح تے شام 100 ورا توبہ کرنا میرا نبی آندا میں رب اگے صبح شام 100 ورا توبہ کرنا اویا جنہاں نے دن رات گناہ کر کر کے تے میرے بھائی گناہاں دی انبار لگا لے نے او تسی کس نتیجے تے اج پہنچ کے جانا ہے دسو غور تے کرو جڑے نبی دا گناہ کوئی 100 ورا توبہ کردا تے تسی کدی آئے ہی تو درے توبہ وال نہیں تے میں اپنے کولوں گل نہیں کردا سن لے ذرا ہن قران سن لے ایک ہور مقام دی تینوں پہچان کرا دیواں اللہ فرماندے نے اذا جا نصر اللہ وال ورأيت الناس يدخلون في دين الله أفواجا تے گل ہن سن لو تے کسے نتیجے تے پہنچ جاؤ اللہ فرماندے نے فسب بحمد ربک فسب بحمد ربک واستغفر ہو او لفظ آ گیا کہ نہیں فسب بحمد ربک واستغفر ہو انہ کان توابا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم واستغفر سونیا کوئی نہ کوئی کمی پیشی ہو ہی جاندی ہے واستغفر تو ہی رب اگے استغفار کردا رہیا کر کردا رہیا کر کردا رہیا کر واستغفر انہ کان توابا جاتا تے تانوں دسیاں جا رہی ہیں تعلیمات تانوں دتیاں جا رہی ہیں بندے آیا گناہاں دی اگ وچ نہ بلدا رہ اے اودی رحمت دے سمندر وچ آ کے غوطہ زن ہو جا آ سن لے ایک ہور مقام دی تینوں سیر کراواں میرے بھائی تے سارا ہی منظر زندگی دا تیرے سامنے آ جائے آ ویکھ لے اللہ فرماندے نے ولو انہم ہائے ہائے ولو انہم ظلموا انفسهم جاؤگا فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجد اللہ توابا رحیما ترجمہ سنو دھیان نال اللہ فرماتے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے نہ تواڈے ساتھیاں کولوں جے گناہ ہوئی جائے تے اذ ظلم انفسہم اے گناہ کر لین جانا اتے تے جا او کافر تیرے کول آ جا آن کے آکن سونیا گناہ ہو گیا پاک کر دیو رب اگے دعا کرو تے جے ایسا گناہ ہے کہ حد جاری کر دیو تے حد جاری کر دیو جویں کئی لوگ آندے سونیا گناہ ہویا تے سانو پاک کرو حد جاری کرو میرا نبی کر دیندا
فرمایا جاؤ کا اے تیرے کو آجن فاستغفر فاستغفر اللہ تے آگے اللہ کو لوئے بخشش گناواں دی منگن واستغفر لهم الرسول تے نبی وی انہاں واسطے بخشش دی دعا کرے نبی وی کرے تے آپ وی کرن نبی وی کرے آپ وی کرن تے اللہ فرماندے نے لا وجد اللہ تواب الرحیم تے میں پھر رحمت وچ آ جاواں گا تے میری رحمت دی پھر ایسی بارش وسے گی او دے سارے گناہاں نو روڑ کے لے جائے ایک گل ذرا دھیان نال سن لو عقیدے دی ایک آدمی توحید والا ہے یعنی شرک نہیں کرتا تے بدعت کرتا اودے کولو گناہ ہو گیا دروازہ توبہ دا کھلدا ہے آپ توبہ کر لے یا کسے نیک بندے نو آ کے بھی کہے جناب میرے واسطے دعا کر دیو کہ اللہ میرا گناہ معاف کر دے وے ایک کتاب و سنت وچ ثابت او دے واسطے دعا ہو جائے کوئی عرض نہیں سنو اگلی گل اگر وہ آدمی مشرک ہے تے شرک دی حالت وچ مر گیا او دے بعد کوئی بندہ روز او دے واسطے بخشش دی دعا کرے روز او دے واسطے دیگاں پکائے روز او دے واسطے سپارے پڑھائے روز او دے واسطے قرآن خانی کرائے او دے واسطے مسجد بنوائے او دے واسطے مدرسہ چلائے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے ایک رائی دے دانے دے برابر بھی اونوں ثواب نہیں پہنچے گا نہ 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 ایتھے مکا دتی ہے میں او میرے جیسے ہزار خطیب بھی دعا کرن لکھ مولوی او دے واسطے ختم پڑھن جڑا مشرک مر گیا او بخشیا جا سکدا نہ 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 ایتھے مکا دتی ہے او مینوں کعبہ دے رب دی قسم ہے جڑا شرک دی حالت وچ مر گیا بھاویں آمنا دا لال وی او دے واسطے دعا بخشش دی کرے نہیں بخشیا جائے گا تساں کہنا یزدانی دلیل دے دلیل میں لے کے ہی آیا ہاتھ میرے وچ رب دا قران ہے ایک مر گیا نا تے میرا نبی او دے واسطے دعا کر لگا تے رب کی آندا ہن لفظ اوہی آن لگا رب کی آندا اس تگ پھر لہم اولا تس تگ پھر لہم قرآن بھی سمجھ آ رہی ہے اس ادھر والے ہو ادھر والے ہو ادھر والے ہو اوتے والے ہو سامنے والے ہو اس تگ پھر لہم اولا تس تگ پھر لہم ارتس تغفر لهم سبعین مرتن لن یغفر اللہ لهم اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا واسطے بخشش کر پانے نہ کر استغفار پڑھ پانے نہ پڑھ سن میرے نبیا ان تس تغفر لہم سبغین مرتن لن یغفر اللہ لہم اے میرے محبوبا یہ ستر ورانی بخشش دی دعا کریں گا تے میں مشرکانو بخشنا ہی نہیں پتہ لگا جڑا شرک دی حالت وچ مر گیا پاکستانی ہے ایرانی ہے عربی ہے اجمی ہے او دے مرن دے بعد دیگا پکن ختم دعا او چالیا کرو ساتا کرو او دی قبر نو پختہ بناؤ دیوے بالو چڑھاوے چڑھاؤ عرس کرو میلے کرو قرآن پڑھاؤ جو مرضی کرو مشرک نو پچھو کوئی بھی فائدہ پہنچدا نہیں حتیٰ کہ نبی دی دعا دا بھی نہیں پہنچدا اور نبی دی دعا دا بھی پہنچدا ہاں ہاں وقت بڑا ہو گیا میں الفاظ اتفاق کردا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا صدق اللہ العلی العظیم
وشهد رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما اپنے پیغمبر علیہ السلام دا سچا تابع دار بنا رب العالمین جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما اللہ جڑے پریشان نے پریشانیاں دور فرما اے میرے مولا جڑے بے اولاد نے نیک اولاد عطا فرما اللہ مسلک اہل حدیث دا غلبہ تے چرچا فرما اللہ میرے جڑے تیرے درد منگتے تے فقیر آئے نے اینا دیاں چولیاں کرم تے رحمت نال پر دے اے میرے مولا جڑے بچے ماپیاں تو بچھڑے نے ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ جڑے ساڈے احباب تینو پیارے ہو گئے نے اونا دیاں قبراں منور فرما صلی اللہ علیہ بی محمد و آلہ اجمعین سرمایہ دار بن جاندے نے دولت والے فقیر تے غریب تے کلاش بن جاندے نے ہیلی اُتے آ جاندی اے تے جس لے اے آ گئے معلوم ہوندا کم اینا وی آن کے فوج دے ذریعے ساڈے ملک دی انجی کرنا اے تے بہتر آ لڑائی نال میں اون گل کر کے معاملہ طے کرا لیں گی یا اللہ کر ہم مسلمانوں تے سپیڈ پہلا کر ہے جُرت پہلا ساڈی جُرت اے ہوئی آ کیڑی اور کچھ نہیں کما کے کھانا نہیں ہر مانا نہیں